اسماعیل علیہ السلام کہنے لگے امی روندیاں کیوں ہو؟ ابو تے میں دعوت لا کے چلے باپ دی شان سننا ہونے والے ذرا توجہ نال سنے آج اس ماں نے پتر نو سینے لا لیا فرما دیا میں پترا ساری زندگی تیرے ابو دے نال گزاری ہے تے پتر آج بڑا ڈاڈا امتحان ماں دا آ گیا ابو دا بھی امتحان ہے تیرا بھی امتحان ہے ماں دا بھی امتحان ہے اسماعیل نے عرض کی تھی امی امتحان کیویں دینا ہے ماں کہنے لگی وے پترا اج جے ابو نے چھری بھی پھیر دیتی بولی نہ بے پتر آیا جو سینہ کری بے پتر آیا جو باپ دے سامنے بولی نا اج ماں دی لاج رکھنی اج ماں دی تربیت امتحان ہے تو جبانا جے کوئی اج دا پتر ہوندا تے باپ نو کہندا ابا جی مینوں تے میری ماں نو جنگلاں چ چھڈ گئے سو میری ماں نے مینوں جنگلاں چ بہ کے تے ماں نے بڑے لاڈاں نال پالیا میری ماں نے بڑے امتحاناں نال پالیا اج میں جوان ہویا تسی چھری پھیرن آ گئے ہو اج میں اپنی ماں دا پتر ہوں ابو جی میرے لگ دئی کچھ نہیں میں کیڑیاں تواڈیاں کمائیاں کھدیاں نے اج دا پتر ہوندا بول پیندا پر ماں میں تیری عظمت تو صدقے جاواں پتہ نہیں جنگلاں چ ماں نے کیویں دی تربیت کیتی سی ماں نے کیویں دا پتر نو باپ دا ادب سکھایا سی پتہ لگیا پیواں دے ادب ماما سکھاندیاں نے اس ماں نے سینے لایا فرما دیا اسماعیل پترا اج ابو دے سامنے بولی نا تے پترا اج ماں دی لاج رکھ کے آنی ابو چھری بھی پھیر دن سی نہیں کرنی اسماعیل بھی پھر ماں دا تربیت یافت ہے جلدی واری ماں دے گلے چ باواں پائیاں تے رو کے کہن لگی ماں اج رونا اج میں باپ دا انج دا ادب کر کے جاواں گا رہندی دنیا تک ماواں تیرے دے ناز کرن گیاں پتر میرے دے ناز کرن پڑھیے قرآن بھائی اللہ نے رجا فرمایا واذکر فی الکتاب ابراہیم انہ کان صدیقا نبیّا اللہ نے رجا فرمایا یاد کرو میرے ابراہیم ذکر کرو میرے ابراہیم دا فرمایا انہ کان صدیقا نبیّا اللہ نے رجا فرمایا بڑا صدیق نبی ہے نوجوان صدیق کنو آخدے نہیں علماء نے فرمایا کسے نبی دے بارے اللہ نے فرمایا صادق نبی کسے دے بارے فرمایا صدیق نبی فرمایا واذکر فی الکتاب اسماعیل انہو کان صادق الوعد وکان رسول النبی اللہ نے فرمایا صادق نبی تک کسی نے فرمایا صدیق نبی اور سب بیلنس نہیں ہے خود ہی بات کر دی آواز آ رہی ہے ارشاد فرمایا صادق نبی تک کسی نے فرمایا صدیق نبی تھوڑا جب پیچھے ایسا ہٹتے ہو جو اگر ادھر کو سپیکر ہے تو پیچھے ہو تھوڑا ارشاد فرمایا صدیق نبی حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام نو صادق او ہوندا ہے جیڑا جو ویکھے جیویں واقعہ ہوئے اویں کہہ دے وے انہوں صادق کہندے نے تے جدے لباں چوں نکل جاوے اویں ہو جاوے انہوں صدیق کہندے نے بھائی جدے لباں چوں جو نکل جاوے پورا ہو جاوے انہوں صدیق کہندے نے ابراہیم خلیل اللہ علیہ السلام میں ایدے تے ایک دلیل عرض کرا کہ جدو نمرود دے دربار چ گئے نا تے نمرود تے حضرت ابراہیم دا جدو مناظرہ ہویا نا تے ابراہیم دی عمر پتہ کتنی 14 سال تے مناظرہ او دے نال ہو رہا جنہوں 400 سال گزر گئے نے بادشاہی کر دیا ساری کائنات دا بادشاہ جتھو سورج طلوع ہوندا جتھو جا کے غروب ہوندا ہے پوری دنیا دا بادشاہ جدو نام نمرود ہے 4 انسانوں اللہ نے پوری کائنات بادشاہی عطا کی تھی انہاں چو ایک نمرود ہے 800 سال عمر دی ٹوٹل تے 400 سال اجنوں بادشاہی کر دیا گزر گئے اللہ دے نبی دی چڑھ دی جوانی 14 سال دی تے نمرود نے اپنے دربار چ بلا لیا کیوں بلایا آئیے میں تھوڑی جی وضاحت دیواں ابراہیم علیہ السلام جڑے معاشرے چ پیدا ہوئے نا او سارا کوئی سورج نو پوجدا ہے کوئی بتاں نو پوجدا ہے کوئی نمرود نو پوجدا ہے کوئی ستاریاں دی تے کوئی چاند دی تے کوئی سورج دی کوئی اگ دی پرستش کر رہے ہیں اللہ دا نام لینے والا دھرتی تے ہے ہی کوئی نہیں
ابراہیم علیہ السلام جدو گھر آئے نا بچپن تے ویکھیا کہ سارا معاشرہ بت پرست ہے تے گھر چ ایک چاچا ہے جدا نام ہے آزر بت بنا کے بیچ دے تے اودے بت اتنے سونے ہوندے نے کہ ہر کوئی اودا بت خریدنا چاہندا ہے چاچا گھر چ بت بنا کے اپنے پتراں نوں بھیجدا جاؤ بت بیچ کے آؤ اودے پتر جدو بت بیچن واسطے گلیاں چ جاندے نے تے ایک پتر آواز دے کے کہندا میرا بت خرید لو اے پتر دیندا ہے دوسری گلی چ دوسرا پتر بت بیچدا تے کہندا میرا بت خرید لو اے دعاواں قبول کر دے تیسرا دا پتر آزر دا بت بیچدا ہے تے آواز دیندا ہے میرا بت خرید لو اے بارش نازل کر دے جب ابراہیم علیہ السلام بچپن تو تھوڑا جا جوانی بل ٹورے نا تے ایک دن آزر نے چاچے نے آکھا ابراہیم پتر تو بھی بت بیچ کے آنا کاروبار کریے فرمایا لے آؤ میں بت بیچ کے آواں اس ویلے 14 سال دی چڑھ دی جوانی حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام دی چاچے نے بڑا سونا جا بت بنا کے دیتا اور ابراہیم علیہ السلام بت بیچن ٹورے تے بیچن دا انداز کی آپ نے بت دے گلے وچ پالی رسی تے رسی رکھی کندھے تے گھسیٹ تے لے کے جا رہے بولے ہی نہیں سبحان اللہ نبی دا ویکھ بت بیچن دا طریقہ ویکھو ذلیل کر رہے بتاں نوں لوگاں دی نظر چ ابراہیم ہن رب دا پیغام کیویں دیون لگے اللہ دے نبی ابراہیم علیہ السلام نالے گلی چ جاندے نالے آوازاں دے دے جا رہے تے آواز کی لگاندے نے فرمایا میرا بت خرید لو سندا بھی کوئی نہیں فرماتے نے میرا بت خرید لو بولتا بھی کوئی نہیں فرماتے نے میرا بت خرید لو بیختا بھی کوئی نہیں کہ پکاریے تے بولتا ہی نہیں مگیے دیندہ ہی نہیں نوجوان ابراہیم علیہ السلام آوازاں دے دے جڑے ویلے اپنے شہر دی گلی دی اندر بابل شہر دے اندر جا رہے ہیں ان لوگ اکٹھے ہو گئے کون ہے جڑا ساڈے بتاں دی بے ادبی پیا کردا ہے کون ہے جڑا ساڈے بتاں دی ذلیل پیا کردا ہے تے ویکھیا چڑھدی جوانی والا ابراہیم ہے گلیاں دے اندر بتاں نوں ذلیل کردا لگا جا رہا ہے بت نوں زمین تے گھسیڑدا لگا جا رہا ہے حضرت ابراہیم ایک گلی چ گزرے کھڑکی کھل گئی تے کھڑکی چ کمائی باہر دے کے کہنے لگی ابراہیم تے ابراہیم نوں بت دے جا آپ نے مائی ول ویکھ کے فرمایا مائی جی تہاڈا پرانا بت کتھے گیا کہن لگی انہوں راتی چور لے گیا ہے چور لے گیا ہے دیکھو ابراہیم رب دا نبی کیویں لوکاں نوں توحید سمجھا رہا ہے آپ نے فرمایا مائی جی پھر انج دا بت کی کرنا انج دا رب کی کرنا جڑا اپنی حفاظت نہ کر سکیا انہیں تیریاں راکھیاں کی کرنیاں نے کہ مائی بڑی حیران ہو کے کہنے لگی ابراہیم وہ بھی رب ہوندا ہے جڑا ساڈیاں حفاظت کردا ہے فرمایا بی بی رب ہوندا ہی ہوے جڑا سارے دیاں حفاظت کردا ہے اللہ نے فرمایا فاللہ خیر حافظ وهو ارحم الراحمین ولا يعوده ولا يعود حفظهما وهو العلي العظيم ان كل نفس لما عليها حافظ انا نحن نزلنا الذكر وانا له لحافظون یہ جڑا سارے دیا حفاظت کرنے والا ہے کہ مائی کہن لگی بے ابراہیم اور رب کتھے ملدا ہے میں اس رب نو ملنا چاہنی ہے جڑا ساڈیاں حفاظت کردا ہے حضرت ابراہیم نے فرمایا مائی جی اس رب نو میں ملا دینا مائی کہن لگی اساں تے بتاں نو راضی کرنا ہے بے تے بڑیاں قربانیاں دینیاں پیندیاں نے انہاں دے نام دے چڑھاوے دینے پیندے نے او رب کیویں راضی ہوندا ہے فرمایا اما او رب چڑھاویاں نال راضی نہیں ہوندا فرمایا تو میرا کلمہ پڑھ میں تینوں رب نال ملا کلمہ پڑھ میں تینوں رب نال ملا سیٹ دے تے کیڑے سپیکر سامنے تو پوچھو کوئی وجہ نہیں او بولے جڑا سنی ماں دا پتر تے پیور عاشق رسول ہے نہیں سارے سنی ماں دے پتر آئے الحمدللہ میلاد چتے غیر ہوندا ہی نہیں سمجھ آئی گل دی بھائی لو بھائی رولے پہ گئے شہر چکو نوجوان پیدا ہویا جڑا بتاں دا بڑا دشمن ہے بتاں دا دشمن زمانے کو بتاں دا بھی دشمن ہو سکتا ہے
نہیں ہو کون ہے آکھیا ابراہیم تارخ دا پتر ہے تارخ ابن نخور دا بیٹا ہے نام ہے دا ابراہیم تے چھڑ دی جوانی ہے تے بتاں دا بڑا دشمن ہے ہن زمانہ حیران ہے کہ بتاں نہ دشمنی کیوں کر رہے نوجوانوں اچانک قوم دا میلہ آ گیا قوم میلہ منامن جا رہی ابراہیم نو کہنے لگے چل میلے تے چلیے آپ نے فرمایا میری نا آج طبیعت ذرا ٹھیک نہیں تے تسی سارے جاؤ تے میں نہیں جانا انہاں بتاں دے سامنے تھال بھر کے فروٹ دے مٹھائیاں دے رکھے کہ جدو شام نو میلہ منا کے آواں گنا تے اے فروٹ تے اے مٹھائیاں بتاں دے قربے چ رکھ کے تے تقرب پا کے تے اے بڑیاں پاک تے بڑیاں پاکیزہ ہو جان گیاں اے بڑی برکت والیاں مٹھائیاں تے اے بن جائے گا ساڈے واسطے تبرک شام نو آ کے کھاواں گے سارا شہر میلے تے چلا گیا تے شہر چ ایک انسان ہے او دا نام ابراہیم ہے ابراہیم خلیل اللہ نے ہن موقع مل گیا کہ میں اپنی قوم نو کیویں سمجھانا ہے رب دے نبی نے کلہاڑا پکڑیا تے رکھ لیا کندھے تے آگے بت خانے بت پرست بھی بت خانے جاندا ہے تے بت شکن بھی بت خانے جاندا ہے پر او پوجن جاندا ہے اے توڑن جاندا ہے ابراہیم کلہاڑا رکھیا موڈے تے آگے بت خانے او جڑا سب تو بڑا بت سی نا او دے قدماں وچ فروٹ مٹھائی کھانے ٹھیر لگے تھال بنے پکڑ کے نا مٹھائی تے بت وال کر کے فرماندے نے ظالمہ تیرے سامنے پہ کھاندا کیوں نہیں تے تسی سبحان اللہ گھر جا کے بولے آ جائے ہاتھ نہیں چکنا مت کہ تیرے کو شہید نہ ہو جائے مٹھائی سامنے کر کے فرماتے نے ظالمہ کھانا کھاندا کیوں نہیں فروٹ دے کے فرماتے نے کھانا بت سی نہ بولے رب دے نبی نو آیا جلال او جڑا کلہاڑا رکھیا سی نا موڈے تے مار کے تے کسے دی اکھ تے کسے دا ہاتھ کسے دا پیر توڑ دیتا کسے نو کانا تے کسے نو نفینا تے کسے نو آپ نے لولا تے کسے نو لنگڑا کر دیتا سارے بتاں دی تباہی کر دیتی رب دے نبی نے سارا بتا خانہ توڑ دیتا او جڑا وڈا بت سی نا انہوں کچھ نہیں آکھیا تے جدو رب دے نبی ٹورے نا تے جاندے آؤ دے موڈے تے ہوتے کلہاڑا لٹکا کے تے آگے کلہاڑا ہو دے موڈے تے شام نو قوم جدو خوشیاں منا دی میلے تو واپس آئی نا کہ ہن جا کے اسی لنگر کھانا ہے تے جا کے اپنے بت کھانے اب تبرک کھاواں گے جدو آئے نا بت کھانے دروازہ کھولیا تے خوشیاں ساریاں ماتم وچ بدل گئیاں بتاں دا حال نوجوان جڑے ویلے بتاں دا حال ویکھیا ساری قوم دیاں چیخاں نکل گئیاں ویکھیا کسے دے رب دا بازو کوئی نہیں کسے دے رب دی لت کوئی نہیں کسے دا ہاتھ کوئی نہیں کسے دی اکھ کوئی نہیں ساری قوم پہ روندی نوجوانوں جڑے ویلے انہاں دے تھوڑے حواس انہاں دے سنبھل گئے ایک دوجے دے کنا چ کہن لگے انہاں ساڈے رب نو کنے ماریا ہوے گا انہاں نو کنے ماریا ہوے گا انہاں نو کنے ماریا ہوے گا ہولے ہولے آوازاں بلندیاں ہوئیاں اکو ہی ہے جڑا بتاں دا دشمن ہے او دا نام ابراہیم یہ پورے شہر سے جڑا بتاں دا دشمن ہے ایک کام ابراہیم دا ڈھونڈو کتھے ہو گئی تلاش رب دے نبی ابراہیم دی شروع آپ کیڑا باگے کدھر دوڑے گھاری سن بلا لے سارے شہر والے بلا کے پوچھا ابراہیم یہ ساڈے بتاں نو کنے توڑے شہر چ تو کلا ہی سائیں ساڈے بتاں نو کنے توڑے کنے مارے فرما میرے نال آؤ لے کے تے بت کھانے نا او جڑا وڈا بت سی نا جدے موڈے تے کلاڑی فرمایا انہیں ماریا بولے ہی نہیں سبحان اللہ انہیں بڑی حیرت نہ میرے والے ابراہیم والے کی کہہ لگے انہیں کیویں فرمایا جدے کل آلہ قتل ثابت ہو جائے مجرم ہو ہوندا تے کلہاڑی دے موڈے تے ہے بھی وڈا یہ کل برداشت نہیں ہوئے نکے تے وڈا سی نا تے کلہاڑا بھی یہ کولو نکلے ہے ابراہیم علیہ السلام فرمان لگے میرا خیال انہیں مارے آئے کہہ
کہنے لگی ابراہیم اسی نہیں من دینے مارے آئے اللہ دے نبی میں تیری شان تو صدقے جاؤں اللہ دے نبی نے فرمایا ظالم انہوں پوچھ لو انہیں مارے آئے فرمایا انہوں پوچھ لو انہیں مارے آئے انہوں پوچھ لو انہیں مارے آئے بڑی حیرت نہ کہنے لگے را ابراہیم کی میں پوچھی ہے او کوئی سندہ ہے او کوئی سندہ ہے آپ ہی کہنے لگے او کوئی سندہ ہے رب نے فرمایا اللہ نہ تے تو دے دے انہوں پوچھ دے او کوئی سندہ پوچھ دے او سن دے کون بولو سبحان اللہ اللہ اکبر رب دے نبی نے ایسی ٹھوس دلیل دیتی کو رد نہ کر سکیا پورے معاشرے آپ ہی کہندنے کو سن دا ابراہیم فرمان لگے افل لکم ولی ما تعبدون من دون اللہ افلا تعقلون فرمایا تو انہوں عقل ہی نہیں افلا تعقلون تو انہوں عقل ہی نہیں آپ ہی کہندے ہو کہ سن دے آپ ہی پوچھ دے ہو ساری قوم دے ہو چھوڑ دے چاپ کوئی نہ بول جواب ہی کوئی اکھیدہ علاج کرنا پوے گا ایدہ کوئی علاج کرنا پوے گا شکایت چلے گی نمرود دربار جب پتہ چلیا کوئی ابراہیم نوجوان ہے تے بتان دا دشمن ہے بتانوں نہیں ماندا نمرود ان خیال آیا جڑا بتانوں نہیں ماندا منوں بھی نہیں کلوں مننے گا تے خدائی پہ کی خطرے چی انہیں آکھا ابراہیم نو گرفتار کر لیا جائے کرو ابراہیم نو گرفتار ادھر رب دے نبی ابراہیم خلیل اللہ علیہ السلام نے جنگل وچوں گزرے تے آپ نے ویکھیا کہ مردہ پرندہ ہے اس مردہ پرندے دی ہڈیاں علیحدہ گوشت علیحدہ پر علیحدہ ماس علیحدہ جسم دا ہاتھ عضو علیحدہ پہ اللہ دے نبی کھڑے ہو کے نہ تو اس پرندے وال ہن ویکھ رہے ابراہیم خلیل اللہ علیہ السلام پرندے وال ویکھ نہ تے آسمان وال ویکھ کے عرض کی تھی یا اللہ انہوں کی میں زندہ کرے گا گوشت علیحدہ ہڈیاں علیحدہ پر علیحدہ بال علیحدہ ہو گئے عرض کی تھی ربی آرینی کیف تحیی الموتا اس مردنوں کی میں زندہ کرے گا اللہ فرما قال اولم تؤمن ابراہیم تیرا ایمان نہیں کہ میں مردہ زندہ کر لینا عرض کی تھی قال بلا ہاں میرا ایمان ہے تو مردہ زندہ کر لینا اللہ فرما پھر پوچھتا کیوں عرض کی تھی ولیکن لیطمئن قلبی میں چاہنا میرے دل نو قلب نو میرے اطمینان ملے کو میں نو انج دا کر کے وکھانا میرے قلب نو اطمینان ملے میں نو سکون ملے یاد رکھیو نبی صرف یقین والا نہیں ہوتا نبی علم الیقین والا بھی ہوندہ عین الیقین والا بھی ہوندہ حق الیقین والا بھی ہوندہ نبی نے عرض کی تھی یا اللہ یقین منو ہے تو مردہ زندہ کر لینا پر اے علم الیقین میں عین الیقین بھی چاہنا تے میں حق الیقین بھی چاہنا میرے دل نے اطمینان دے اللہ نے فرمایا اے تے مردہ ہے نا تو انج کر زندہ پرندے 4 پال اللہ دے نبی نے ایک کوا لیا ایک کبوتر لیا ایک مور تے ایک گرد 4 پرندے لے اللہ دے نبی انہوں نے پالنا شروع کیتا اتنا پالیا تے اتنے مانوس ہو گئے کہ حضرت ابراہیم جڑے پرندے نو پکار دینا نام لے کے اوہ پرندہ اڑ کے آ کے رب دے نبی دے ہاتھ دے ہتھیلی تے بیٹھ جاندے پرندیاں نو ابراہیم نو ہو گیا پرندیاں نال پیار ایک دن اچانک اللہ نے حکم فرمایا نہ چوہاں پرندوں ذبح کرو اللہ دے نبی ابراہیم خلیل علیہ السلام نے چوہاں پرندوں ذبح کر لیا اللہ نے فرمایا ہن اینا تو کھل اتاری فرمایا ہن بوٹیاں بنائیں فرمایا قیمہ کر لیا اللہ فرمایا ہن چوہاں پرندوں دا قیمہ مکس کر مور
کبوتر کوا گد علیحدہ علیحدہ نسل تے صنف دے 4 پرندیاں دا قیمہ بنا کے مکس کر لیا رب دے نبی نے اللہ نے فرمایا ہن انج کر علی کل جبل منہن جزءا آؤ جڑے سامنے پہاڑ نے ہر پہاڑ تے تھوڑا تھوڑا قیمہ رکھ کے آ ابراہیم تھوڑا تھوڑا قیمہ سارے پہاڑاں تے رکھ کے آ کے کھڑے ہو گئے اللہ نے فرمایا ثم ادعوهن یاتینک سعیا اللہ فرمایا ابراہیم ہن آواز دے پرندے نو ثم ادعوهن پکار مردہ پرندے نو ناراض نہ ہو تو فیصلہ بادیو گل کر دے ماں یار رب دا نبی مردہ پرندے نو آواز دے سکتا ہے اسی زندہ نبی نو آواز نہیں دے سکتے بھئی یہ تے قرآن ہے نا میں قرآن پڑھ رہے ہیں نا قرآن ہوئے تے میں ذمہ دار علماء میرے دائیں بے بیٹھے ہیں اللہ فرما ثم ادعوهن پکار مردہ پرندے نو مردہ پرندے نو پکار اللہ دے نبی ابراہیم پہاڑ والوے کے فرماتے ہیں کبوتر او جڑا اس پہاڑ تے کبوتر دا قیمے دا چھوٹا جا ٹکڑا سی نا او اڑیا دوسرے پہاڑ دے ہوتے اسے کبوتر دا جڑا قیمے دا ٹکڑا سی اور ٹکڑا اڑ کے او دے نال جا کے ملیا یہ دونوں رل کے تیسرے پہاڑ تے اسے کبوتر دا جڑا قیمے دا ٹکڑا سی او دے نال جا کے ملے لو بھائی کبوتر دا سارا گوشت اکٹھا ہویا ہڈیاں بھی پیدا ہو گئیں پر بھی آگے بال بھی آگے تے کبوتر اڑ کے آگے رب دے نبی دی تلی تے بیٹھ گیا اللہ دے نبی ابراہیم نے فرمایا مور اسی طرح مور بھی اڑ کے آگیا فرما کوے آجا کبا بھی آگیا گید نو آواز ماری تے او بھی آگیا ادھر نمرود دی پولیس آگئی تو نہ گرفتار کر لی ابراہیم خلیل اللہ علیہ السلام نو تے حضرت ابراہیم آئے نمرود دے دربارے لو بھائی ابراہیم دا امتحان ہو گیا شروع امتحان شروع ہو گیا پڑھا قرآن چلو تسی نہیں بولے پھر کدے پڑھ لما گے ایڈی ڈھیلی سبحان اللہ دا میں گاہ کی نہیں سودا میرے کل کھرا لے لو تے بھلی یہ نہ لوگے کدھر اور جا کے دے مانگا گاہک بھی بڑے ہیں سننی ماں دا پتر بولے سبحان اللہ بے مرشد نال میں کدے بولیا نہیں مرشد والا بولے سبحان اللہ میں اس نبی دا تذکرہ چھیڑی بیٹھا جڑا 70,000 نبیوں دا دادا لگدا ہے تھوڑے جس میں کرتے دو اللہ نے رجا فرمایا بَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ پروردگار نے فرمایا بندیا میں تینوں ضرور آزماواں گا میں تینوں 5 پرچے دے کے آزماواں گا جدوں عشق آ جائے عشق آ کے پھر اپنی آزمائشاں کر جائے نوجوان ابراہیم نے جڑے ویلے اللہ دے عشق دا دعویٰ کر لیا وَإِذِ ابْتَلَىٰ إِبْرَاهِيمَ رَبُّهُ اللہ نے جڑے ویلے ابراہیم نو آزمایا نوجوان ابراہیم تے آزمائشاں آ گئیاں حضرت پیر باہو نے دا رنگ پیش فرمایا آپ فرماتے نے عاشق ہوئے عشق کماوے دل رکھی واگے پہاڑا سیسے بدیاں تے 1000 علام میں کر جانی باگے بہارا منصور جائے چک سولی چاڑے جڑے باقی پہ کل اسرارا سر سجدے نہ چکیے باہو پاوے کافر کین 1000 عشق بھی کرے تے امتحان تو بھی ڈرے وہ جو کچا ہے بولے ہی نہیں سبحان اللہ گل میں بڑی کر گیا
اخروٹ وچ مغز ہوندا تے جے کھاون نو دل کرے نا تے پہلے اودے چھلکے نو چوٹ مار کے توڑیا جاندا ہے، پھر مغز نکلدا ہے۔ جب تک چوٹ نہ لگے مغز نہیں ملدا۔ امتحان بڑا ضروری ہے، دی فطرت دا قانون ہے۔ الف لام میم احسب الناس ان یترکوا ان یقولوا آمنا وهم لا یفتنون۔ مولانا ظفر علی خان نے آکھا سی یہ قتل گہے الفت میں قدم رکھنا ہے۔ لوگ آسان سمجھتے ہیں مسلمان ہونا۔ کوئی بھی بیج لیا کے کسی بھی درخت دا یا کسی بھی فصل دا کسی بھی پھل دا درخت دا بیج لیا کے تے اتنے کرسی تے رکھ دی اگے گا؟ کدی بھی نہیں۔ پر جس دن انہوں زمین چ دبا دے گی پھر وہ دے وچوں درخت نکل رہا پر نکل دا کدو جدو بیج خود زمین چ رل جاوے۔ جب تک دانا زمین چ تے نہ رلے وہ دے وچوں پھل نہیں پیدا ہوگا۔ انسان بھی جب تک رول نہ جاوے انہوں بھی پھل نہیں لگے۔ انسان مصیبت تو بچے، امتحان تو بھی بچے، گھبرا جاوے اے بھی کبھے کہ میں مرتبہ تے مقام بھی مل جاوے، اے ہو سکدا نہیں۔ جنہاں نے مرتبہ تے مقام ملے جا واقعہ کربلا پڑھ کے ویکھ لا، انہاں نے نیزے دیاں نوکاں تے چڑھ کے قرآن پڑھنا پیا۔ میرے بابا جی تاجدار چورا شریف ایک دن میں نے بڑی پیاری جی بات سمجھائی۔ چوراہی برادران جڑے میرے نبض میں چوراہی والے میں نے ایک گل سمجھا مجھے گل تے راز دیئے پر میں دسن میں انہوں نے لگا جنہوں میں نے پتہ رازدان نے۔ محمود غزنوی بادشاہ نے ایک دن ایاز دے کان نے کو گل کی تھی وزیر دے۔ محمود تے گل کر کے چلا گیا تے ایاز نو دوسرے وزیر کہنے لگے کہ بادشاہ نے تیرے کان چکیڑے راز دی گل کی تھی ہے۔ ایاز کہنے لگا تسی بھی تے وزیر ہو تو انہوں تے دسی ہوئے گی۔ کہنے جڑیاں تینوں دس دے سانوں کتھے دس دے؟ کہنے لگا میں نو تاں ہی دس دے میں کسی نو دس دے ہی نہیں۔ بولے ہی نہیں سبحان اللہ۔ بھائی خاصاں دی گل عام آگے نہیں مناسب کرنی۔ تسبیح بیکھی نا تسبیح 100 دانہ ہوندہ ہے پر وچ ایک امام ہوندہ ہے وہ وڈا جڑا تسبیح دے ہر دانے وچوں دھاگا ایک باری گزردا ہے پر وہ جڑا امام ہوندہ نا وہ دے چو 2 باری گزردا ہے۔ میرے بابا جی تاجدار چورا شریف نے فرماوا لگے آسی پترا جی دنیا دا امام بننا نا پھر 2 باری دھاگا گزارنا پڑنا ہے۔ تے جے مصیبتاں برداشت کرن جوگی تیری ہمت نہیں نا پھر چپ کر کے پیچھے دانا بنتے مقتدی بن امام نہ بنی۔ امام بننا ہی تے پھر مشکلہ سہنیاں کرنیاں۔ امام بنن واسطے کائنات دا لوگاں امتحان نہ چو گزرنا پیا۔ او دی فطرت دا قانون تے اصول ہے او دی قدرت دا کہ امتحان ہوئے گا پاس ہوئے گا پھر اگلی کلاس ہے۔ سکول پڑھ دے ہو تے جے امتحان ہی نہ دے ہو تے اگلی کلاس ہے داخلہ میلہ دا پتہ چلے امتحان ضروری ہے۔ ابراہیم دا آگے امتحان ہے۔ یا اللہ جڑا اچھا بولے 5 وقت دا با جماعت نمازی ہو جاوے۔ ہون جڑا ایس تو اچھا بولے دے صغیرہ کبیرہ گناہ معاف ہو جاوے۔ ہون جڑا ایس تو اچھا بولے اپنی امی نو امی جی تے ابو نو ابو جی کہے کرے۔ بچیاں دی ماں نو جی کہندے ہو اپنی امی نو او بولے جڑا امی نو جی کہندا ہے جیاں نو تے سارے جی کہندے نے۔ امی نو جڑا جی کہندا بولے سبحان اللہ۔ ہونے لگ پتہ نہیں جانا
سبحان اللہ امتحان آ گیا رب دے نبی دا نمرود دا دربار وچ اتنا بڑا بادشاہ پوری کائنات دا بادشاہ تے ہن ابراہیم علیہ السلام دی جوانی 15 یا 16 سال دی سامنے کھڑے نمرود نے پہلا سوال پتہ کی کیتا پڑھو قرآن بھائی یار تسی جو سبحان اللہ نہیں نا سارے بول دے میرا دل توڑ کے رکھ دوں میں آج موج چا سن لو میرے کول تقریر بھائی ان دی موج چا بھی کدے کدے آنا بھائی اللہ نے رضا فرمایا علم تر الی الذی حاج ابراہیم فی ربہ ان آتاہ اللہ الملک اللہ نے رضا فرمایا پھر او دے دربار چ ابراہیم آئے جنہوں اللہ نے ملکہ دی بادشاہی عطا کی تھی انہیں ابراہیم نے سوال کیتا کہنے لگا ابراہیم دس تیرا رب کون ہے تیرا رب کون ہے انہوں خیال آیا نکا جیا بچہ ہے میرے سامنے دے کلوں بولیا نہیں جانا نمرود کہنے لگا دس تیرا رب کون ہے آپ نے فرمایا میرا رب ہوگے جیڑا زندہ بھی کر دے موت بھی دے دے کہنے لگا ربی اللہ دی کہنے لگا اذ قال ابراہیم ربی ارنی کیف تحیی الموتى نوجوانوں علم تر الی الذی حاج ابراہیم فی ربہ ان آتاہ اللہ الملک اور نمرود بولیا تے کہنے لگا دس تیرا رب کون ہے فرمایا ربی الذی یحیی و یمیت میرا رب اوے جڑا زندہ بھی کردا ہے موت بھی دیندا ہے ابراہیم جدو ایک گل کیتی نا تے ہن سارے درباری تے شہر والے نا نمرود وال ویکھن لگ پے ساڈا بادشاہ ساڈا رب ہن کی جواب دے گا ہن نمرود نے ویکھیا انہاں دیاں امیداں دا مرکز ہن میں ہاں اینوں میں جواب دینا ہس پیا تے ہس کے کہنے لگا اے کیڑا مشکل کام ہے اے تے میں کر لینا حکم دیتا دو قیدی بلاؤ دو قیدیوں دے دربار وچ آئے ایک نو سزائے موت ہو چکی وہ اپنی موت دا انتظار پیا کر دے تے ایک نو اجر رہائی ملنی انہوں آزادی ہوگی عدالت چو نمرود نے آکھے آ جنوں پھانسی دی سزائے نا انہوں چھوڑ دیو تے آج انہوں آزادی ملی نا انہوں پھانسی چڑھا دیو ابراہیم الویک کے کہنے لگا ویک میں جنوں چواں مارا تے جنوں چواں زندہ کرا اور جنہیں مرنا سے انہوں میں زندگی دے دیتی تے جنہیں زندہ رہنا سے انہوں میں موت دے دیتی ہے کام تے میں بھی کر لینا نعرے ساری قوم نے لگائے واہ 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 ساڑھے رب نے کیا ابراہیم نے جواب دیتا ہے کیا جواب دیتا ہے ابراہیم نعرے لگے نا واہ ابراہیم میں تیری عظمت تو صدقے جاواں اور رب پتہ کیڑا رب ہے وہ یخرج الحی من المیت و یخرج المیت من الحی وہ زندیاں چو مردے تے مردیاں چو زندے پیدا کر لیندہ پتہ کیوں ہے مرغی زندہ وہ دے بچو جڑا انڈا پیدا ہویا وہ مردہ انڈے چو جڑا چوزہ نکلے وہ پھر زندہ زندے چو مردہ تے مردے چو پھر زندہ سبحان اللہ گھر جا کے بولے آجے اچھا بولو سبحان اللہ نوجوانہ جب خدا جب دین لیتا ہے حماقت ہی جاتی ہے قوم نے نعرے لگائے ساڑھے رب نے نمرود نے بڑا کی سونا جواب ابراہیم خلیل اللہ نے دیتا ہے نوجوان ابراہیم علیہ السلام نے نمرود والے رکھے آؤ فرمایا اللہ نے بھی بڑا رب بنیا پھرنا ہے فرمایا دنوں تے زندگی دے موت دا پتہ ہی کوئی نہیں کہاں لگا اور کیویں پتہ ہے بیخ جنہیں مرنا سی میں زندہ رکھے جنہیں زندہ رہنا سی میں مار دیتا ہے فرمایا اللہ نے بھی دنوں پتہ ہی نہیں میں بیخ کے آیا میرا رب کیویں زندہ کرنا میں تے آجا خون بیخ کے آیا سبحان اللہ ابراہیم نے جدو ویکھا نا کہ ایدی گل سمجھے چا نہیں آئی ابراہیم علیہ السلام نے ہن دوسری دلیل پتہ کی دیتی پڑھا قرآن بے مرشد نالے آکھا میں نہیں گل کدے کی تھی مرشد والا بولے سبحان اللہ انہوں پتہ مست ہو گئے ہو پر شہزادی فرما دینے اونٹ مستیا ہوئے تھے ایک من دی بجائے 2 من پار چک جاتا ہے عشق رسول دی مستی چی بولی جو سبحان اللہ اللہ
اللہ دے نبی ابراہیم خلیل اللہ علیہ السلام نے فرمایا میرا رب ہوئے فَإِنَّ اللَّهَ يَأْتِي بِالشَّمْسِ مِنَ الْمَشْرِقِ فَأْتِ بِهَا مِنَ الْمَغْرِبِ آپ نے فرمایا میرا رب ہوئے جیڑا سورج نو مشرقی جو طلوع کر دائے مغربی جو غروب کر دائے اللہ نے قرآن جو فرمایا فَبُهِتَ الَّذِي کفر ابراہیم نے انہیں ایسی دلیل دیتی نمرود ہوش اڑ گئے ان کی جواب دے وے ان کی جواب دے وے ان کی جواب دے وے نوجوان پر محبت گل سناوا حضرت علامہ معین الدین کاشفی نے لکھی ہے آپ فرما دینے جدو اللہ دے نبی نے فرمایا میرا رب ہوئے جڑا مشرق جو سورج طلوع کر دائے مغربی جو غروب کر دائے اس ویلے اللہ نے سورج نے فرشتوں نے فرمایا فرشتوں ذرا سورج دیاں تنابہ کھٹ کے پھڑے آج فرشتوں نے عرض کی دیا اللہ کیوں فرمایا میرے یار نے آکھے آئے میرا رب ہوئے جڑا سورج مشرقی جو طلوع کر دائے مغربی جو غروب کر دائے ہو سکتا نمرود کبے اے سورج مشرقی جو طلوع میں کرنا مغربی جو غروب بھی میں کرنا اللہ نے فرمایا جے نمرود نے اینا یا خیال سورج نو کھج کے مغربی جو لے جایا جائے آج تو بعد پر سورج مغربی جو طلوع ہوئے گا مشرقی جو غروب ہوئے گا فرشتے عرض کی بھی اللہ تیری قدرت کا نظام بدل جائے گا فرمایا ساڈا نظام بدل جائے یار جھوٹا نہیں پہنا چاہیے یار جھوٹا نہیں پہنا چاہیے یار جھوٹا نہیں پہنا چاہیے نعرہ تکبیر نعرہ رسالت آئے حق اہل سنت کون بولو سبحان اللہ فرمائی یار جھوٹا نہ پہ جائے انہو کانا صدیق نبی صدیق انہوں کہندے نے جدے لبا جو نکل جاوے اوہی ہو جاوے اللہ فرمایا جیسے یار واسطے اپنی قدرت دا قانون بدلت کے رکھ دے وانگے پر فبہت اللذی کفر ہو چھوڑ کے نمرود دے ان کی جواب دے واہ ابراہیم میں تیری عظمت تو نثار اگلی گل کرا جیڑا جھوٹا ہوئے نا خود کل ہزار دلیل بھی ہوئے نا پھر بھی جھوٹا ہی ہوندہ ہن نمرود کو جو حضرت ابراہیم علیہ السلام دے جواب نہ ملیا سوال دا دلیل دا کوئی جواب نہ ہوئے جیڑا کمینہ دشمن ہوندہ نا کمینہ دشمن ہوئے کمینہ خود کل دلیل نہ ہوئے پھر او لڑائی کر دے پھر اپنے مد مقابل دی ذات تے حملہ کر دے او دی عزت تے حملہ کر دے خود کو دلیل نہیں نہ ہوندی پھر او فیس بک تے غلط کمنٹس کر دے گالیاں دے اپنے دشمن دی اپنے مد مقابل دی عزت نو اچھالن دی کوشش کر دے کیونکہ کمینہ ہوندہ نا وہ دلیل نہیں ہوندی کمینے کو جو دلیل ختم ہو جاوے پھر عزت حملہ کر دے پھر پتہ کی کہندے جدو دلیل نہ ہوئے پھر کہندہ مولویوں نے جیلے چڑک دیو سمجھے ہی نہیں موسیٰ علیہ السلام نے جدو فیرون دا مقابلہ کیتا نا تے فیرون نے جادوگرہ نو آکھے ذرا مقابلہ تے کرو جادوگرہ کہنے لگے گل ہی کوئی نہیں انہیں جدو رسیاں سٹیاں سپ بن گئے موسیٰ علیہ السلام نے جدو سپاں والے ویکھیا نا اس تو ایک دن دو چار دن قبل نا اللہ نے ایک دن حضرت موسیٰ نے فرمایا وَمَا تِلْكَ بِيَمِينِكَ یا موسیٰ موسیٰ تیرے ہاتھے چکی ہے اچھا رب نو نہیں سی پتا موسیٰ دے ہاتھے چکی ہے سوال کرنا بے علمی دی دلیل نہیں ہوتا پتہ لگے رب بھی پیا پوچھ دے سوال کر رہے موسیٰ تیرے ہاتھے چکی ہے موسیٰ کہندے نے ڈنڈا ہے اسا اللہ فرما ذرا انہوں زمین تے سوٹ آپ نے سوٹے ہو وڈا جو ساپ بڑھ گیا اجدہا دیکھا نا ابراہیم حضرت موسیٰ ڈر گئے اللہ فرمائے انہوں پھر پکڑ آپ نے پھر پکڑے پھر ڈنڈا پھر ڈنڈا کیوں کیا کیونکہ دو دن بعد مقابلہ سے
جادوگر جدو سپ سٹے نا تے او رسیاں سٹیاں تے جادو کیتا تے سپ بن گئے موسیٰ علیہ السلام پہلے ہی ویکھیا سی ڈنڈا سٹے اج دہا بن کے سارے سپ کھا گیا فرمایا تسی ڈرو میں نہیں ڈردا میں ویکھیا میں ویکھیا میرے نبی نو معراج تے اللہ نے پتہ کیوں دیدار کرایا فرمایا سارے قیامت نو کرنا ہے تو پہلے ہی کر جا جدو سارے ویکھ دے ہونگے تو کہ میں ویکھیا میں پہلے ویکھیا جدو سارے سپ حضرت موسیٰ دے عصا کھا گیا نا حضرت موسیٰ نے پکڑے تو پھر ڈنڈا تے جادوگر سارے پکار کے کہنے لگے قالو آمنا برب ہارون و موسیٰ موسیٰ سی تیرے رب تے ایمان لے آئے فرعون نے ویکھیا نا تے میرے جادوگر بھی یہ کلمہ پڑھ کے تے کہنے لگے ہزار نبیاں دے دادے دی شان سنا دے سارے نبی راضی ہو جاون گے اللہ دے نبی دی جڑے ویلوں نہ کوئی دلیل کا جواب نہ آیا کہنے لگے قالوا حرقوه وانصروا آلهتكم إن كنتم فاعلين لگے نو زندہ ہی ساڑ دیو انہوں ساڑ دیو نو جلا دیو آؤ اپنے ربا دی مدد کرو کہن لگے وانصروا آلہتکم کہن لگے آؤ اپنے ربا دی مدد کری اپنے پتاں دی مدد کری انہوں ساڑ دئیے انہوں ساڑ دئیے اللہ نے فرمایا اذا جاء نصر اللہ والفتح نصر من اللہ وفتح قریب وَلَقَدْ نَصَرَكُمُ اللَّهُ بِبَدْرٍ وَأَنْتُمْ أَذِلَّةٌ پتہ لگیا کافر اپنے رب دی مدد کر دے مومن دا رب مومن دی مدد کر دے فرق مومن تے مشرک مشرک اپنے رب دی مدد کر دے تے مومن دا رب اذا جاء نصر اللہ والفتح اِنَّا فَتَحْنَا لَكَ فَتْحًا مُبِينًا پتہ لگیا مشرک اپنے رب دی مدد کردہ ہے ساڑھا رب ساڑھی مدد کردہ ہے کہہ لگے آؤ اپنے ربان دی مدد کریے انہوں ساڑھیے ابراہیم قید بچ آگ جلائی گئی آگ کی میں جلائی گئی ایک قلعہ بنا لیا انہوں نے دیواراں بلند کر دی تھی 3 فٹ یا 3 گز بلند 45 فٹ چوڑی بعد نے 90 فٹ لکھے کھائی بنا کے خود لکڑیاں 1 مہینہ جمع کر دے رہے مفسرین فرما دے کسی عورت دا بچہ بیمار ہوتا ہے تو کہندی میرا بچہ وال ہو گیا نا تو میں ابراہیم نو ساڑن واسطے انہیں من لکڑیاں دے مانگی کہنے لگے آؤ اپنے ربان دی مدد ہو رہی اے ساڑھے بطن دا دشمن نے انہوں ساڑنا انہیں من لکڑیاں دے گی لوگ کہتے ہیں میرا فلانا کام ہو گیا نا تو میں ابراہیم نو ساڑن واسطے انہیں من لکڑیاں دے مگر لکڑیاں جمع ہو گئیاں نمرود نے حکم دیتا انہوں اگ لگاؤ اگ لگائی گئی 1 مہینہ اگ جل دی رہی شولے اتنے بلند ہوئے کہ آسمان نہ گلہ پہ کر دینے کئی میل تک اس اگ دا سیک جا رہے جب اگ بھڑک گئی میں کتابت پڑھے کہ اس آگ تو کئی میل اوپر بلندی تو کو پرندہ گزر دائے سڑکے تے آگے چھ ڈگ جاندے اتنی دور تک کئی میل تک دا سیک جا رہے ابراہیم نو قالو حرقوه وانصروا آلہتکم ساڑ دیو زندہ ہی ساڑ دیو مدد کرنے لگے اپنے ربان دی سنو ایک چھوٹا جا پرندہ جدہ نام ہے ہد وہ جدہ سر تے تاج ہوندہ ہے وہ سمندر تے جاندے سمندر تے جا کے نا تے پانی دا قطرہ اپنے منہ وچ رکھ کے نا تے کئی میل اگ دے اوپر جاندے جتھے سیک نہیں نہ پہنچدا اوتھے جا کے قطرہ اگ وچ سٹ دے اگ بجھا رہے تے ایک جانور جنوں چھپکلی کندرے دیوارہ تے ایک کرلی چھپکلی وہ کئی میل دور بیٹھ کے نا تے اگ نو پھوکا بھی مار دی کہ اگ تیز ہو گئی ہد پانی دا قطرہ لیا کے سڑ دے کہ اگ بجھ جاوے تے چھپکلی پھوکا مار دی کہ اگ تیز ہوئے میرے نبی کریم علیہ السلام نے ارشاد فرمایا کہ جتھے چھپکلی نظر آوے انہیں زور نہ مارو کہ پہلی چوٹ چی مر جاوے فرمایا جڑا پہلی چوٹ چ مارے انہوں زیادہ ثواب ہے جڑا دوسری چوٹ چ مارے انہوں تھوڑا ثواب ہے جڑا تیسری چ مارے انہوں اس تو تھوڑا ثواب ہے
اما عائشہ صدیقہ دے حجرے چ ایک نیزہ سی کسی نے عرض کی تھی اما جی عورتاں تے جنگ تے نہیں جاندیاں تو تس اپنے گھر نیزہ کیوں رکھیا فرمایا چھپکلی مارن واسطے رکھے پتہ چلیا نبی نے دس دیتا نبی دا دشمن ہوئے جانور مار دیو تے نبی دے صحابہ نے دسیا نبی دا دشمن ہوئے بندہ مار دیو بولے ہی نہیں سبحان اللہ اصول بن گیا جڑا نبی دا بے ادب ہے نا پاویں ہوئے جانور تے پاویں ہوئے بندہ اینو کہندے نے من سب نبیان من سب نبیان بولو بولو من سب نبیان جڑا بھی نبی دا بے ادب تے گستاخ ہوئے مار دیو پاویں جانور ہوئے تے پاویں بندہ ہوئے نہ تے او دے پانی دے قطرے دے نال اگ بجنی تے نہ او دی پھوک نال اگ تیز ہونی فرق دوہاں نال نہیں پینا پر انہوں حکم میں مار دیو تے او جڑا پانی دا قطرہ سٹ دے جدے قطرے نہ اگ بالکل بجنی نہیں او دے بارے کتابہ چ لکھیا کہ دے سر تے تاج ہوندا اڑدا اڑدا جڑے انسان دے سر تو گزر جاوے نا او بندہ بادشاہ بندا ملک دا بادشاہ نہ او دے قطرے نہ لگ نو فرق پنے تے نہ او دی پھوک نہ انہیں جانا جنت چ انہیں جانا دوزخ چ پتہ لگیا کہ آگ بجنی بھی نہیں تے آگ تیز بھی نہیں ہونی انہوں فرعون دی محبت دوزخ چ لے کے جا رہی تو انہوں ابراہیم دی محبت جنت چ لے کے جا رہی ہے پتہ لگیا جنت صرف عملہ تے نمازہ نال نہیں بنی اللہ والا دی محبت نال مل رہی ہے نسبت نال مل آگ تیز ہو گئی کہہ لگے ہن ابراہیم نو آگے چ کون سٹن جاوے کئی کئی میل تک تے آگ دا سیک جا رہے تے ابراہیم نو کون سٹے ایک بندہ اٹھ کے بول پہ اودا نا حزن سی کہنے لگا میں ایک مشین بنا کے دینا ایک کرین اودے چ رکھ کے ابراہیم نے جھولا دے کے سٹیا جے کئی میل دور کھڑے ہو کے ابراہیم ہوا چ اڑ کے اگ وچ جاوے گا انہیں مشین بنائی منجنیق کرین دی طرح جھولا بنایا ایک انہیں تے بنا دیتا مگر اللہ نے انہیں زمین چ دھن سا دیتا میں کتاب وچ پڑھیا کہ قیامت تک زمین چ دھن سدا جاوے گا کیونکہ انہیں مشورہ دیتا غلط نبی دے بارے منجنیق بن گئی ابراہیم علیہ السلام نے جڑے رسیاں دے نال بند کے اس جھولے اس منجنیق اس کرین دے اندر رکھیا گیا نا تے ساری کائنات جمع ہوگی کہ ابراہیم نو اج تماشا ویکھن آئے نا اتے ہلچل مچ گئی 16 سال دی جوانی رب دے نبی آگے بچ رکھیا تے سارا زمانہ دشمن نبی دا ابراہیم علیہ السلام جڑے ویلے اس جھولے دے اندر بیٹھے نا گڑی رحمت اللہ علیہ فرماتے ہیں مشکل اندر مشکل پہ گئی دکھا تمبو تانے دم مارن دی جانا کوئی تیریاں کوئی جانے نوجوانوں جڑے ویلے ابراہیم انہوں نے اگ وال سٹے آؤ فرشتیاں نے رولے پا دیتی عرض کی تھی اللہ تیرا یار عرض کی تھی اللہ دھرتی دے تیرا نام لینے والا کوئی نہیں آج جے ابراہیم یا اللہ انہوں نے سزا دے دیتی قیامت تک تیرا نام کون لے گا عرض کی تھی اللہ حکم ہوئے اسی ابراہیم دی مدد کر کے آئیے اللہ نے فرمایا پری تو جاؤ جے میرا یار مدد لیندہ لے لو ابراہیم علیہ السلام ہوا جڑتے جا رہے جبریل نے عرض کی تھی حضور اجازت آوے اے پر مار کے آگ دے نال نمرودیاں نو جلا دے فرمایا ہٹ جاؤ اج میرا تے رب دا معاملہ ہے نوجوان بارش دا فرشتہ آیا انہیں عرض کی تھی لج پالا اجازت ہوئے انہیں بدل برسا دے انہیں بارش آجے اگ ساری بجھا دے فرمایا ہٹ جاؤ اج یار نے امتحان لینا یار نے دینا ہے نوجوان ہوا دا فرشتہ آیا عرض کی تھی لج پالا اجازت ہوئے ہوا چلا کے اس اگ نالے نہ سارے نمرودیاں نو ساڑ دے فرمایا ہٹ جاؤ اج یار امتحان لگا یار دین لگا نوجوان ابراہیم جا رہے حوراں بھی رو رہی ہیں فرشتے بھی رو رہے اے عشق نہیں ڈردا موت کو لو پاویں سولی چڑھنا پہ جاوے
سر نہیں چکدا سجدے چوں پاویں سر نیزے چڑھ جاوے نوجوان ابراہیم جڑے ویلے آگے دے قریب آئے اللہ نے فرمایا فرشتے درمیان جو ہٹ جاؤ اللہ نے رضا فرمایا یا نار کونی بردن و سلاما علی ابراہیم اللہ نے فرمایا آگ میرے ابراہیم واسطے ٹھنڈی تے سلامتی والی ہو جاؤ نوجوان جڑے ویلے ابراہیم آگ دے اندر آئے آگ برف نالوں بھی ٹھنڈی ہو گئی سلامتی والی ہو گئی نوجوان ابراہیم دیاں بیڑیاں بھی سڑ گئیاں ہاتھ کڑیاں بھی سڑ گئیاں ابراہیم دا لوں بھی نہیں ساڑیا اللہ دے نبی ابراہیم 40 دن آگ وچ رہے ابراہیم دے قریب بیٹھ کے حضرت جبریل پسینہ پہ صاف کر دینے گرد گرد پھلاں دی بہار آ گئی ادھر چنبیلی دے پھل نے ادھر گلاب دے پھل نے سامنے موبیے دے پھل نے اللہ دے نبی پھلاں دے درمیان بیٹھے نے ماں نے آواز دیتی وے ابراہیم پترا میں بھی آ جاواں عرض کیتی اماں جی میرا کلمہ پڑھ دیا تے اگ وچ آ جاؤ ماں اگ وچ پتر نوں مل کے آئی 40 دن ابراہیم اگ دے اندر ہے کسے نے پوچھا ابراہیم ساری زندگی امتحاناں چ گزری ہے کدے موج بھی کیتی ہے فرمایا موج 40 دن کیتی ہے جڑے اگ وچ گزارے موج اوہی 40 دن یا نعرہ رسالت یا نعرہ رسالت نعرہ حیدری یا تحقیق غوثیہ یا شان نظر چورا شریف زندہ باد چورا شریف زندہ اللہ ہو اللہ ہو آمین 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 40 دن ابراہیم خلیل اللہ آگ میں چلے ابن عباس فرماتے ہیں جی رب اینا نہ فرماتا یا نارو کونی بردم و سلاما علی ابراہیم جس صرف رب یہ کہندہ نا کہ ابراہیم واسطے ٹھنڈی ہو جاتے آگ انی ٹھنڈی ہو جانی سی کہ ابراہیم نے آگ دی ٹھنڈک نہ فوت ہو جانا سی اینی آگ ٹھنڈی ہوگی پر اللہ نے صرف ٹھنڈا نہیں فرما و سلامہ سلامتی والی بھی بن مفسرین فرما دے اس دن اگ اتنی ٹھنڈی ہوگی کہ پوری دنیا چ عورتاں چولہے تے ہانڈیاں رکھ کے بیٹھیاں رہیاں ہانڈی پکدی نہیں پوری کائنات اس دن اگ ٹھنڈی ہو گئی ابراہیم 40 دن اگ دے اندر رہے تے بڑے آرام نہ موجاں کیتی نمرود دی بیٹی ویکھیا او کہنے لگی ابراہیم تینوں اگ نے ساڑیا کیوں نہیں فرمایا یاری مالک نہ لائی ہوئے تے اگ تے لوں بھی نہیں ساڑ دی کہنے لگی میں بھی آ جاؤں فرمایا کلمہ پڑھتے آ جا نمرود دی بیٹی بھی کلمہ پڑھ دی آگ بیٹھے تھکتے نہیں گئے ہاتھ کھڑے کرو جڑے جڑے سارے تھک گئے بھائی چلو ہن ہاتھ چوک کے بولو سبحان اللہ میں کچھ نہیں کہنا جڑا ہاتھ نہیں چکدا نال دا بیلی سہارا کرا کے جگا کے بولو سبحان اللہ لو بھائی ابراہیم علیہ السلام اگ وچوں نکلے اے جڑا قیامت نو نبی پاک دے غلاماں نو گناہگاراں نو دوزخ وچ اللہ نے سٹنا ہے نا ساڑن لئی نہیں ایک گناہ ہی سڑنے نے تے ایویں پاک پوک کر کے نا ابراہیم دیاں بیڑیاں ہی سڑی ہیں لو نہیں سڑیا پہلے وید بھی آئے ماشاءاللہ جی پتہ چلیا کہ آج جڑا دوزخ ہے نبی پاک دی گناہگار امت نے جانا ہے نا یہ کوئی ساڑن واسطے تے نہیں نا یاراں نو پھر ساڑی دا تے نہیں نا نالے جڑی شاہ لگ جے حضور نہ لوگ کو سڑ دی بس ابراہیم آئے ہن ہجرت کی تھی شادی ہوئی کیویں ہوئی پھر کدے سناواں گا شادی ہوتے نال ہوئی جڑا نام بی بی سارا کائنات دی سب تو حسین عورت اما حوا تو بعد سب تو خوبصورت عورت حضرت سارا اس سارا دا پتر یوسف علیہ السلام تے یوسف کڈے سونے ایڈے سونے کہ مائی ایک پوچھ دیا یوسف تو آپ بنیا کہ تینوں کسے بنایا ہے آپ فرما دینے تو منو ویکھیا کدے بناؤن والا ویکھے تو یوسف جب رب ویکھ لمیں تو یوسف لکھاں پول جاؤں ایڈا سونا یوسف علماء فرما دینے یوسف علیہ السلام نو حسن اپنی دادی سارا والو ملے
ایڈی سونی خوبصورت عورت سن حضرت بی بی سارا شہزادی سن ابراہیم علیہ السلام دے چاچا دی بیٹی بھی سن کزن بھی سن بچے نہیں ہو رہے تو یاد ہے پھر آپ نے خود ہی حضرت حاجرہ دے نال شادی کروائی حاجرہ جو ابراہیم پیدا اسماعیل پیدا ہوئے بولو سبحان اللہ انہاں کیا باپ دی شان آؤ ابراہیم باپ ہے نا سنت ابیکم ابراہیم نبی پاک نے فرمایا تو آڑے ابا جان حضرت ابراہیم دی سنت قربانی یعنی پتہ لگا ساڑھے ابا جی نے نوجوانوں اللہ نے حضرت اسماعیل علیہ السلام پتر عطا کیتا حضرت حاجرہ بی بی علیہ السلام جو سارا نے شادی تے آپ ہی کروائی سی حاجرہ نال پر جدو ویکھیا نا کہ ابراہیم علیہ السلام ہر ویلے ہون پتر نو گود وچ چک کے پھر دے کدے منہ چوم دے کدے متھا چوم دے یہ سارا کلو برداشت نہ ہویا سارا نے آکھیا کہ میرے کل برداشت نہیں ہوندا کہ بیویاں ہون دو تے ایک کل ہوے اولاد تے ایک کل نہ ہوے تے تسی ہر ویلے او دے کل جاندے ہو جدی اولاد ہے میرے کل برداشت نہیں اللہ نے فرمایا کہ ابراہیم امتحان ہو رہا گیا یا اللہ حکم ہو گیا فرمایا حاجرہ تے اسماعیل نو اٹھا تے دور چھوڑ کے یا اللہ کتھے فرمایا دساں گے بیوی نے حکم فرما بچے نے گود چکتے چل چلی کھجوراں پکڑیاں ستو لے پانی پکڑیا تے ٹر پے ٹورے ٹورے اوتھے آئے جتھے اج مکہ المکرمہ آئے اج ایتھے مکہ نہیں بنیا صرف پہاڑ دے جنگل ہے آگے اللہ فرمایا ابراہیم ایتھے بیوی تے بچے نے چھوڑ دے چھوڑ کے ٹورے نہ تے کھجوراں تے ستو تے پانی کو رکھے اللہ فرمایا بلانا نہیں تے جواب بھی نہیں دینا ٹورے نہ تے ماں نے پتر گودی چ رکھے بیوی بھی نبی دی تے ماں بھی نبی دی جڑا شوہر ہے او بھی نبی تے جڑا گود ہے او کتنی عظمت والی ماں ہوے گی حاجرہ سے انہوں پتہ سی میں کیڑے اللہ دے نبی دے گھر چ پئی وس نہیں انہوں پتہ سی کہ نبیاں دے کام کوئی اپنی ذات واسطے نہیں ہوندے رب واسطے ہوندے نے جدو ابراہیم بیوی دے کول ستو تے کھجوراں تے پانی رکھ کے ٹرے نا تے بیوی نے بس اینا ہی پوچھیا حضور کدے سہارے چھڑ چلے ہو ابراہیم دی آنکھیں چ اتھرو رو کے نہ تے بس اشارہ کیتا انجی اشارہ ابراہیم نے کیتا نہ تے بی بی حاجرہ میں تیری عظمت تو نثار جاواں ہاتھ جوڑ کے کہندیاں پھر فکر نہ کرے آجے او دے آسرے ہوندے نے او ضائع نہیں ہون دیندا جڑے او دے سہارے تے ہون او ضائع نہیں ہون دیندا یار بڑھی عمرے جا کے تے بڑیری عمرے 90 سال دی عمر چ پتر ملیا ہوئے تے پتر بھی ایڈا سونا ہوئے جڑا نبیاں دی جد ہوئے جدے متھے چ محمد دا نور چمکدا ہوئے ایڈے سونے پتر نو جنگل چ چھڈ کے جانا وہ ابراہیم تیرے ہی حوصلے چھوڑ کے جدو بیوی تے پتر نو ٹرے نا تے آگے ملک شام ادھر ماں حاجرہ پتر نے جدو دودھ پلایا کھجوراں کھادیاں ستو کھادے پانی بھی ختم کھجوراں بھی مک گئیاں تے جدو ستو بھی مک گئے نا جنگل جب پتر نو لے کے ماں بیٹھی گئے اس ماں دے توکل تو صدقے جاواں کدے غور کیتا چھوٹا جا بچہ ہوئے نا تے انہوں میں یا تسی کوئی بھی عام انسان بچے نو ہوا چ اچھالے تے بچہ روندہ ہے پر جدو باپ یا ماں اچھالے تے بچہ ہسدا ہے سبحان اللہ حالا غیر انسان بھی اچھال رہا ہے تے ماں تے باپ بھی اچھال رہا ہے پر لوکاں والی بچہ روندہ ہے تے ماں پیاں والی ہسدا کیوں جدو لوگ اچھال دینے تے انہوں خطرہ ہوندہ میں کدھر ڈگ نہ جاواں پر جدو امی تے ابو اچھال دینے نا تے بچے نو ماں پیاں تے یقین ہوندہ ہے انہوں میں ڈگن نہیں دینا تو بھی یقین رکھیا کر میرے رب میں ڈگن نہیں دینا اینا تے اپنے رب تے یقین رکھے میرے رب میں ڈگن نہیں دے اپنے رب تے یقین رکھے کرو توکل اللہ دی ذات ہے اس مائی دا توکل ہوئے جنگل یہ چلے آکے پتر نو بیٹھی ہے تے بھروسہ رب دی ذات ہے اچانک پتر نو پیاس لگی تے پتر نے جدو پتر نے زبان کڑ کے دکھایا تے ماں دا تے کلیجہ ہی کم گیا ماں سی نا ماں نے پتر نو پتھر تے رکھیا تے ٹر پہ پانی ڈھونڈا اسماعیلی پانی لے کے آواں نوجوان بی بی جان دوڑ دیاں جڑے بلے بی بی حاجرہ صفا پاڑی تے آئیوں صفا پاڑی تے آ کے بی بی ایک نظر پتر ول ویکھ دی ہے ایک باری مئی صاحبہ پانی ول ویکھ دی ہے کدے پتر ول ویکھ دی ہے کدے پانی ول ویکھ دی ہے
پانی نظر ہی نہیں آتا جنگل بیابان خیال آتا کہ دیکھو جانور آ کے میرے اسماعیل نو نہ کھا جائے کدے پتر والا ویکھدیاں کدے پانی ڈھونڈدیاں نوجوان ویکھیا صفا پہاڑی تے کھلو کے پانی نظر ہی نہیں آیا ماں دوڑ کے صفا پہاڑی تو نیچے آئی جدوں نیچے آئی پتر نظر ہی نہیں آ رہا پتر اونچی جگہ تے دوڑ کے مروا وال جاندی ہے نوجوان جدوں نیویں جگہ ہوندیاں نے دوڑدیاں نے کیونکہ پتر نظر ہی نہیں آندا جدوں اونچی جگہ تے ہوندیاں نے کدے پانی وال کدے پتر وال ویکھدیاں نے مروا تے آئیاں پانی نظر ہی نہ آیا اس ماں دی عظمت تو صدقے جاواں کدے مروا وال جاندی ہے کدے صفا وال جاندی ہے کدے مروا وال کدے صفا وال ایک باری اکھیاں بند کر کے اس ماں دی عظمت دا نظارہ تے کر اس ماں نے پتر واسطے دوڑاں لگائیاں نوجوانوں جڑے ویلے 7 چکر لگا لے اج بھی 7 چکر لگاندے آ او لوگ پانی دیاں بوتلاں پکڑ کے میں ویکھے نہیں لوگ بے ہوش ہوندے ویکھے نہیں گرمی دے نال لوگاں دا برا حال ہو جاندا ہے ایک باری 7 چکر لگا لے تے لوگ درد دیاں گولیاں کھاندے نہیں اس ماں دی عظمت صدقے جاواں اودوں تے نوکیلے پتھر نہیں گرمی بھی آوے گی پر ماں پتر دی محبت وچ پہاڑاں چ پئی دوڑدی ہے رب نو اینی اس ماں دی اپنے پتر نال محبت ایڈی پیاری لگی فرمایا قیامت تک آن والے حاجیو ایتھے آ کے انجی دوڑاں لگاونیاں جے مینوں ہاجرہ دیاں دعواں پسند آئیاں عرض کیتی یا اللہ دوڑنا بھی کوئی عبادت ہے فرمایا پر آ کے دوڑی میں تینوں دسنا چاہنا دین صرف دعاواں دا نام نہیں اللہ والیاں دیاں اداواں دا نام بھی ہے نوجوانوں اسماعیل نے ویکھے آؤ ہن میری ماں بھی دوڑا لگاندی ہے زبان حال جے آکھے امی جی دوڑ دے کیوں فرمایا وے پترا میں تیرے لیے پانی بھی ڈھونڈنی عرض کیتی اماں جی مینوں ماں دے عذاب دا پتہ ہے اماں جی فکر نہ کرو تسی تے میرے پانی دیاں فکراں پہ کردے ہو میں تے رب دا لاڈلا نبی اڈی رگڑ دیواں قیامت تک دے حاجیاں دے پانی دا انتظام کر دینا قیامت تک دے حاجیاں دے پانی دا انتظام سبحان اللہ نعرہ رسالت علماء حق اہل سنت بس پھر جبریل نے آ کے اڈی پکڑی تے رگڑی تے پانی دا چشمہ بی بی صاحبہ نے پانی ویکھے دوڑ کے تے نالے پانی کٹھا کرن تے نالے کرن زم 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 دمانا رک جا اللہ فرمایا کیوں حاجرہ عرض کیتی اللہ پانی بھی روک دیا چشمہ بنا لما پانی پھر کم آوے گا میرے آقا نے فرمایا جے میری امی حاجرہ کدے زم زم نہ کہندیاں مشرق والے بھی زم زم پینا سی تے مغرب والے بھی زم زم ہی پینا سی پانی ساری دنیا چ پھیل جاندا ساری دنیا اے پیندی اللہ نے قیامت تک دے حاجیاں دا انتظام کر دیتا نوجوانوں ماں ہن پانی دے کنارے لے کے پتر نو بیٹھی تے چلو بھر بھر پانی پلاوے آب زمزم میرے نبی نے فرمایا جیڑی نیت کر کے پیتا جاوے وہ نیت قبول ہو جاندی ہے جدو بھی آب زمزم پیو کو نیت کر کے پیا کرو کوئی نیت ضرور کریا کرو پانی ہے نا ساری دنیا دے پانی بیٹھ کے پیو تے آب زمزم کھڑے ہو کے پیو میں جدو طواف کر کے گیا نا آب زمزم پین واسطے تے حکم اتھے ہوئے کہ پانی کھڑے ہو کے پیو میں کھڑا ہو گیا آکھا بسم اللہ پڑھ میں بسم اللہ پڑھی آکھا 3 گھٹ چپی تا نیت کر نیت بھی کی تھی سر ننگا کر کعبے وال منہ کر سب کچھ کر لیا میں پانی وال ویکھی جاواں مدر محبوبی میں کہا تو پیپسی ہے کہ اندر نہیں میں کہا کوکا کولا ہے کہ اندر نہیں میں کہا امریکہ تو آیا کہ اندر نہیں میں کہا یورپ جو کہ اندر نہیں میں کہا تازہ ہے کہ اندر نہیں 4000 سال پرانا میں کہا مٹھا ہے کہ اندر پھیکا میں کہا پھر ساری دنیا دے پانی بیٹھ کے تینوں کھلو کے بسم اللہ پڑھ کے ادب کر کے یہ کیوں کہ اندر تینوں نہیں پتا میں نبی دے قدم چومے میں رب دے نبی دے پیران دا بوسا لیا جے تو چاہویں وحدت رب دی چوم مرشد دیاں تلیاں
جڑے پاکاں دے قدمی لگ جان انہاں دیاں شاناں ہی وکھریاں ہو جاندیاں نوجوانوں بس پھر اتھو ایک قافلہ گزریا قبیلہ جرہم انہاں ویکھیا تے پرندے پہ اڑدے نے پرندے اتھے ہوندے نے جتھے پانی ہوے انہاں نوں خیال ہے ایتھے تے پانی کدے ہویا نہیں تے اج کیویں او قبیلے دے لوگ آئے تے ویکھیا مائی بیٹھی تے گودی چ بچہ ہے تے پانی دا چشمہ انہاں پانی پیتا اتنا مزہ آیا کہنے لگے بی بی جی اسی کدھرے کو شہر آباد کرن چلے ساں تے اجازت ہوئے تے ایتھے نہ رہ لئیے تے پانی سانو بھی آپ نے فرمایا قبضہ ساڈا رہے گا پیوے جڑا مرضی انہاں کہا بی بی جی سانو قبول ہے لو جی او قبیلہ جرہم اتھے آباد ہو گیا یہی مکہ شہر بن گیا مکہ شہر آباد ہو گیا ہن ابراہیم علیہ السلام پتر نو ملن ہوندے نے ملک شام تو مکہ براق تے صبح بیٹھدے نے دوپہر ویلے پہنچ جاندے نے شام تک پتر نہ کھیڑدے نے شام نو براق تے بیٹھدے نے تے واپس اپنے دوسرے پتر حضرت اسحاق جڑا حضرت سارہ چ اللہ نے اوتھے پہنچ دے جدو پتر ہو گیا نا جوان فلما بلغ معه السعي قال يا بني اني ارى في المنام اني اذبحك فانظر ماذا ترى پتر تے باپ دا موڈا جدو برابر ہویا نا تے ابراہیم نے خواب وچ ویکھیا میں پتر ذبح پیا کرنا رب دے نبی دا خواب جڑا نا وحی الہی ہوندا ہے صبح صبح ٹرے ملک شام وچ براق تے بیٹھے تے دوپہر ویلے پہنچ گئے مکے تے بی بی نو فرمان لگے کہ میں پتر نو ایک دعوت تے لے کے جانا وہ بھی بڑی سیانی بی بی سی سمجھ گئی نالے پتر نو تیار کرے تے نالے روے نالے غسل کراوے تے نالے روے تے نالے سرما ڈالے تے روے تے نالے کنگھی کرے تے روے تے زلفاں سوارے تے روے کپڑے ماں نے پتر نو نوے پائے سینے نہ لگا لیا حضرت اسماعیل علیہ السلام نو ماں اس درد نہ روئی اسماعیل علیہ السلام کہنے لگے امیر روندیاں کیوں ابو تینوں دعوت لے کے چلے باپ دی شان سننا ہونے والے ذرا توجہ نال سنے آج اس ماں نے پتر نو سینے لا لے آؤ فرما دیا میں پتر آؤ ساری زندگی تیرے ابو دے نال گزاری ہے تے پتر آج بڑا ڈاڈا امتحان ماں دا آ گیا ابو دا بھی امتحان ہے تیرا بھی امتحان ہے ماں دا بھی امتحان ہے اسماعیل نے عرض کی تھی امی امتحان کیویں دینا ہے ماں کہن لگی وے پتر آؤ اج جے ابو نے چھری بھی پھیر دی تھی بولی نہ بے پتر آیا جو سینہ کری بے پتر آیا جو باپ دے سامنے بولی نا اج ماں دی لاج رکھنی اج ماں دی تربیت امتحان ہے کیوں جبانا جے کوئی اج دا پتر ہوندا تے باپ نو کہندا ابا جی مینوں تے میری ماں نو جنگلاں چ چھڈ گئے سو میری ماں نے مینوں جنگلاں چ بہ کے تے ماں نے بڑے لاڈاں نال پالے آئی میری ماں نے بڑے امتحاناں نال پالے آئی اج میں جوان ہویا تسی چھری پھیرن آ گئے ہو اج میں اپنی ماں دا پتر ہوں ابو جی میرے لگ دئی کچھ نہیں میں کیڑیاں تواڈیاں کمائیاں کھدیاں نے اج دا پتر ہوندا بول پیندا پر ماں میں تیری عظمت تو صدقے جاواں پتہ نہیں جنگلاں چ ماں نے کیویں دی تربیت کیتی سی ماں نے کیویں دا پتر نو باپ دا ادب سکھایا سی پتہ لگیا پیواں دے ادب ماما سکھاندیاں نے اس ماں نے سینے لایا فرما دیا اسماعیل پترا اج ابو دے سامنے بولی نا تے پترا اج ماں دی لاج رکھ کے آنی ابو چھری بھی پھیر دن سی نہیں کرنی اسماعیل بھی پھر ماں دا تربیت یافت ہے جلدی واری ماں دے گلے چ باواں پائیاں کہ رو کے کہن لگی ماں اج رونا اج میں باپ دا انج دا ادب کر کے جاواں گا رہندی دنیا تک ماواں تیرے تے ناز کرن گیاں پتر میرے تے ناز کرن اج میں انج باپ دا ادب کر کے جاواں گا نعرہ رسالت نعرہ رسالت علماء حق اہل سنت بس پھر نوجوانوں میں بڑا لمبا واقعہ باپ نے جدو چھری رکھی نا پتر دے حلق ہوتے تے ہوراں دی ابھی چیخا نکل گئی از کی تھی ایڈا ڈاڈا امتحان ربا پتر ذبح کون کرے گا اللہ فرما چپ کر جو آج میرا تو یار دا معاملہ جدو چھری رکھی نا ابراہیم نے پتر دے حلق ہوتے تے 70 بار پھیری چھری حلق نہیں کٹ دی ابراہیم نے چھری نے پتھر تے مارے پتھر دے 2 ٹکڑے ہو گئے فرما پتھر کٹے تے اسماعیل کیوں نہیں کٹ دی چھری کہنے لگی تو آنو آگے نے کیوں نہیں سی ساڑیا آگدہ تے کام بھی ساڑنا انہیں کیوں نہیں ساڑیا فرما انہوں تے رب نے حکم دیتا سی کہنے لگی پھر منوں بھی رب نے حکم
فرمایا ابراہیم تینوں تے رب نے ایک باری آکھے نا پتر ذبح کر، مینوں رب دا صبح نے 70 بار آکھے اسماعیل دا لوں بھی کٹیا تے قیامت نو دوزخ چ سٹ دیواں گا۔ پر واہ ابراہیم میں تیرے عزم تے حوصلے تو صدقے جاواں، گوڈا پتر دے سینے تے رکھ کے تے چھری رکھ کے فرماندے نے چھری نو جیڑا تینوں حکم ہے تو کر، جیڑا مینوں حکم ہے میں کری جانا۔ باپ نے چھری 70 بار پتر دے حلق تے پھیر دیتی۔ پتر نو خیال آیا کہ ابا جی نے میں سونا بڑا پیا لگنا تے ابا جی تاں چھری نہیں پھیر دے۔ عرض کیتی ابو جی انج کرو میرا متھا نہ زمین وال کر دیو، میرا چہرہ زمین وال کر کے تے پھر چھری پھیرو، تواڈے تے میری نگاہ تے میرے تے تواڈی نگاہ نہ پوے تے رب دا حکم پورا کروں کدھر رہ نہ جائیے تے میرا متھا کرو زمین وال۔ باپ نے پتر نو الٹا لٹکا کے جدو چھری پھیری تے پتر دا لگ گیا متھا زمین تے۔ اللہ نے قرآن چ فرمایا فلما اسلم وتلہ للجبین، اللہ فرمایا جدو باپ نے پتر نو پیشانی دے بل زمین تے لٹایا نا، ونادیناہ اے یا ابراہیم، اللہ نے ندا دیتی اے ابراہیم قد صدقت الرؤیا انا کذالک نجزی المحسنین۔ اللہ فرمایا ابراہیم پتر نو اٹھا تے گھر لے جا، اٹھا تے گھر لے جا۔ 70 والی چھری پھیری، آواز نہیں آئی، پر جدو باپ نے پتر نو الٹا کیتا تے پتر دی پیشانی لگی زمین تے اللہ فرمایا چک پتر تے لے جا گھر، قربانی قبول ہی قبول ہے۔ عرض کیتی یا اللہ ہن کیوں؟ فرمایا دسنا چاہنا محمد عربی دی امت نو متھا زمین تے رکھیا کر، میرے اگے بچ جائے گا۔ بچدا او یہ جڑا متھا دے سامنے زمین تے رکھے تے سجدے کرے، او ہی بچدا۔ ابراہیم نے انج رو کے آسمان وال ویکھ کے تے عرض کیتی یا اللہ ایڈا ڈاڈا امتحان لے جے پتر لینا نہیں سی تے کیا کیوں میں چھری پھیرنا ہن لیندا کیوں نہیں؟ اللہ فرمایا جدوں تیرا پتر نہیں سی ہویا تے یاد کر کیڑی دعا کردا سا؟ عرض کیتی میں دعا کردا سا رب ہب لی من الصالحین، یا اللہ مینوں نیک پتر دے۔ اللہ فرمایا میں پھر پتر لے کے تیرا کی کرنا ہے؟ اللہ فرمایا تو نیک مانگدا سا، ویکھ لے چھری پھیر دیتی بولیا نہیں، تینوں دسنا چاہندا سا ویکھ لے جویں دا مانگدا سا میں اوویں دا دیتا ہے، میں اوٹا ہی فرما بردار دیتا ہے جویں دا تو مانگدا سا۔ نوجوانوں پتر نو لے کے گھر آئے تے گھر لے آ کے نا تے دوویں باپ پتر سامنے بیٹھ کے تے حضرت ابراہیم اپنے پتر نو فرما لگے ناز کر تو میرا پتر ہے، ویکھ میں کڈا سخی ہاں۔ آکھیا ابا جی کیویں؟ آکھیا ویکھ لے میرا جوان پتر تے میں رب تو قربان کر چھڑیا۔ تے اسماعیل اگ بول کے کہندے نے تواڈی کادی قربانی ہے؟ قربانی تے میری ہے۔ آکھیا کیوں؟ عرض کیتی ابو جی تواڈا تے ایک ہور بھی پتر اسحاق بھی ہے، تساں تو دا منہ چوم لینا ہے، پر میری تے اکو ہی جان، میں بھی قربان کر دیتی۔